دا جی ایس سب یو بہترین اقدام دا او دا خلق لدینا چنگ تکوی دا جائے او میلا رنگی لگے او تقریبا میلا رنگ اسلا دا جی تاسو یون لگے دی پولیس وال جوانان سوڑی لگے دا جی تاسو بورو لگے سمانگنا خلق پہ کئی لگے او دا میلا رنگ اکڑا دا جی پیکنگ لگیا دا او بڑی وقت پانے کو پل سماؤں نہ ٹولے لگیا تا سو کتے سو ویڈیو جی دا جی میلا رنگ اسلا او تقریباً پولیس پل کردار ادا کر عوام مجھے اویرنس دے پارا دا آپریشن ہے وہ شروع کر 10 بجے ٹائم دا سب ہوئی Yes. My name is Najib Ullah, Assistant Commissioner of Revenue Lucky Marwat. Deputy Commissioner is there for Mudal Taralu, the Mela Modis Bus Club. Our whole to the Barbar is Mr. Kuchiara, Corona Virus, the Jagir, Man, Elemako, the Halak Bar of Jari, the Ayat, the Tokyo, the Pastor Kosus, the Gorna, the Destruction of Falukua, the Inshallah, the Kosus for Jari, the Halko, the Mula Fayda, or the Uja, getting Halko, the Pinjon, the Zat, the San Nukusar Jama. The Mula Kosus Jari, the Mela Modis Bus Club, Halak Mulrega, Majid Nor Bazar, the Ravani, the Police, the Police Mura Bosara, the Inshallah Mulawam, the Mad Parlaje, the Chubis Gente, the Mudi. Thank you. Bas le. Kisi se khula bazaar de khud khalq ko hidayat aur kai lage daji jiswan khula duty anjam kai lage ہدایات ور کئی لگے اور خلق کو کسی پریڑ ہی لگے دے دے پارا کہ چیتا رس نہ جوڑی ہوگی اور نن کیونکہ اتوار رج دا خلق راغلی دی وہ دے ضلعی انتظامیہ انتہائی بہترین جو کار شروع کرے دا اور دا سپیان دی دو لگیا دی دا خلق کو باندھے سمانونا درے کئی لگے اور خلق بھیڑ چار دا ختمہ ہی لگے دا میلا منڈی بازار تن اتوار رج دا او اے سی صاحب کو ہدایات باندھے دا کاروائی کیڑی لگے او واڑا دا خپلے چاپڑے مابڑے آر شہ ختم ہی لگے